بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل تے اج تہاڈے واسطے اک نویں پنجابی غزل لے کے آئے آں۔ امید کردے آں کہ غزل تہانوں پسند آئے گی۔ مترنم بحر دے وچ لکھی گئی، فعولن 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 دے وزن دے اپر ایہہ لکھی گئی جیہڑی غزل اے، ایہہ اسیں تہاڈے سماعتاں دی نذر کر رہے آں۔ تے غزل دا مطلع اے کہ ستمگر نوں مطلب ستم نال رہنا، ستمگر نوں مطلب ستم نال رہنا، اساں عمر ساری صنم نال رہنا۔ ستمگر نوں مطلب ستم نال رہنا، اساں عمر ساری صنم نال رہنا۔ تیری اک خوشی لئی ہمیشہ میں دلبر، تیری اک خوشی لئی ہمیشہ میں دلبر، بھرے دکھ دے چانے تے غم نال رہنا، بھرے دکھ دے چانے تے غم نال رہنا۔ ایہہ میلہ وفا دا محبت دا ویکھیں، ایہہ میلہ وفا دا محبت دا ویکھیں، فقط ہن جے رہیا تے دم نال رہنا، فقط ہن جے رہیا تے دم نال رہنا۔ عدل نال ہونا نہیں بالکل گزارا، عدل کریں تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون میں جیہے وی منہ کالے۔ تے میں آکھ رہیا، عدل نال ہونا نہیں بالکل گزارا، کہ محفوظ تیرے کرم نال رہنا، کہ محفوظ تیرے کرم نال رہنا۔ قیامت دیہاڑے جداں دھپ ستایا، اساں غازی تیرے علم نال رہنا۔ اور ایہہ دنیا اے مطلب پرست ہن تے اتنی، ایہنے نال تیرے ہک کم نال رہنا۔ تیرے لئی تاں تنویر میلہ اے لگیا، تیرے لئی تاں تنویر میلہ اے لگیا، تساں کیوں اے آخر کہ غم نال رہنا۔ ستمگر نوں مطلب ستم نال رہنا، اساں عمر ساری صنم نال رہنا۔ اساں بہت